12 ربیع الاول دا دن ہے، آقا دنیا چھڑ گئے نے۔ اللہ پاک دی قسم ہے میں قرآن پڑھ کے کہاں گا، بخاری اندر پیغمبر دی وفات 12 ربیع الاول ہے، اور جس دن ملا تو چنڈیا لایا میں تینو گستاخ ثابت نہ کرا، مینوں ممبر تو ترن نہ دوی، رب کعبہ دی قسم ہے اج جشن عید میلاد النبی منانے والا جتی دے اندر نلین پاک دا نقشہ بنا کے، جتی دا نقشہ بنا کے لکھ داوے جشن عید میلاد النبی، اور جتی تیرے باپ دی ہوئے، جتی تیرے ویر دی ہوئے، جتی خطیب دی ہوئے، کوئی مولوی اپنی جتی اندر اپنا نام نہیں لکھن دوے گا، کوئی پیر اپنی جتی دے اوپر اپنا نام نہیں لکھن دوے گا۔ ہائے ہائے تیری کیا محبت ہے، میرے مصطفیٰ دا نام جتی بنا کے جتی اندر لکھیا، پھر گلیاں جھنڈیاں لگایا، ہوا دا ہلا آیا۔ اللہ دی قسم میں شکر گر اندر اپنی اکھاں نال ویکھیا، عید میلاد النبی دیا چنڈیاں نالی چ گریا، اینا گنہگار اتاں نے اٹھایا۔ کعبہ دے رب دی قسم اور تو تے پیغمبر دا نام جتی چ لکھ چھڑیا، جو نام رب نے عرشاں تے لکھیا، جو نام رب نے قرآن چ لکھیا، جو نام رب نے تراب چ لکھیا، جو نام رب نے زبور چ لکھیا، جو نام رب نے انجیل چ لکھیا۔ تو محبت کیسی کرنا، آقا دا نام جتی چ لکھ جائے، حکمرانو پابندی لگائی جائے، کوئی دشمن پیغمبر دا خاکہ بناوے گستاخ ہے۔ ملا تو جتیا بنایا پیغمبر دا نام لکھیا، تیرے تو بر کے کون گستاخ ہے؟ امام نل جواب دے، اندہ حاضر ناظر نے ہر جگہ نبی، پھر اندہ آمد مصطفیٰ جو حاضر ہوئے او دی آمد نہیں ہمدی، اندہ بدل رحمتان دے چھائے ہوئے نے، دیوانے ہو محفل نو سجا کے رکھو، آقا آئے ہوئے نے۔ امام نہ جواب دے، جمعہ تا دن ہے، پیغمبر نو بھی بلانا ہے، خطیب بھی بن جانا ہے، پیغمبر نو بھی بلائے، امام بھی بن جائے گا، اور جتھے ہوئے میرا پیغمبر ہے ہو نہیں سکتا، کوئی دجا مسلح تے کھلو نہیں سکتا، میرا نبی مسجد اقصی اندر ہے، نماز پڑھائیے، آدم امام نہ بنیا، نو امام نہ بنیا، رب کعبہ دی قسم نبی نو بھی بلانا ہے، امام بھی بن جانا ہے۔ سیڈا کی دعوے جو حاضر ہوئے ہو دی آمد اندی، گج کے بولو اندی، ہسی جتی دے اوپر آپ دا نام لکھنے والی دخیم نو گوارا کرا گے، ہاتھ چوک کے بولو گوارا کرا گے، امام نل بولو گوارا نہیں کران گے۔ ملا باز آجا، حلوہ کھا نہیں، مسجد اقصی چا جا، اللہ دی قسمیں قاسم حلوہ پکائے گا، ہسی سارے پیسے پائیے، امناک حلوہ پکا دئیے، تیری اب 10 قبرہ نکل جائے، کھان باستے پیغمبر دیا گستاخیاں کر دے ہو۔ میں ثابت کر لگا، ہے دن صحابہ دے دور اندر بھی آیا، صحابہ نے نہ ملاد منایا، صحابہ نے نہ چنڈیاں لائیا، حضرت ابو بکر دے دور اندر ہے دن 2 مرتبہ آیا، صدیق ملاد منایا، اور گج کے بولو صدیق ملاد منایا۔ عمر دے دور اندر 10 مرتبہ آیا، عمر ملاد نہیں منایا۔ عثمان دے دور اندر 12 مرتبہ آیا، عثمان ملاد نہ منایا۔ علی دے دور اندر 5 مرتبہ آیا، علی ملاد نہ منایا۔ امام حسن دے دور اندر 1 مرتبہ آیا، حسن نے ملاد نہ منایا۔ معاویہ دے دور اندر 19 بار آیا، معاویہ نے دن نہ منایا۔ امام ابو حنیفہ دے لے کے چلا، امام ابو حنیفہ دی زندگی اندر 47 مرتبہ آیا، دن منایا۔ اور گج کے بولو منایا، منایا تے ثابت کر، ہسی کھوتے بھی رکھنے ہاں، ہسی گھوڑے بھی رکھنے ہاں، ہسی سواریاں بھی رکھنے ہاں، ہسی تیرے تو پہلے ملاد مناوا گے۔ آدن امام مالک دے دور اندر
68 مرتبہ آیا نہیں منایا، امام شافعی دے دور اندر 55 مرتبہ آیا نہیں منایا، امام احمد بن حنبل دے دور اندر 38 مرتبہ آیا نہیں منایا، پیر عبد القادر جیلانی دے دور اندر 65 مرتبہ آیا، پیر سلطان باہو دے دور اندر 67 مرتبہ آیا، پیر نیو الدین دے دور اندر 53 مرتبہ آیا، پیر خواجہ دے دور اندر 55 مرتبہ آیا، علی حجویری دے دور دے اندر 62 مرتبہ آیا، دن منایا، ہاں بولو منایا، گج کے بولو منایا، نہیں منایا، خدا دی قسم میں کیویں مناوا جو صحابی نہ کرے اسی کرا گے، گج کے بولو کرا گے، ہم دعویٰ بھی گستاخ نے نبی دی آمد نہیں من دے، اللہ دی قسم ہزا آمد بھی مننی ہے تے وفات بھی مننی ہے، ہندہ نور والا آیا ہے، ہائے ہائے میرے مصطفیٰ دی کیڑی کیڑی گستاخی ثابت کرا، اور جو نوری ہووے خدا باپ نہیں ہندہ، جو نوری ہووے خودی پیدائش ہندی، اور بولو جبریل نوری ہے، جبریل دا ملا باپ دا نام دس، اسرائیل نوری ہے، اسرائیل دی مام دا نام دس، اسرافیل نوری ہے، اسرافیل دی پیدائش دس، جو نوری ہووے وہ پیدا ہندہ، اور نوری دی ماں ہندی، قرآن اندر قل انما انا بشرم مثلکم، سونیا کہہ دے میں تک بشرا، بشر کائنات نالو اللہ وا، بشرا جب دلم گیا وا، بشرا حبیب خدا وا، بشرا خاتم النبیین، بشرا سراج منیرا، بشرا والی بطحا وا، بشرا رحمت للعالمین، ہاں خدا دی قسم ماشا رو جاوے تو نعرے لا جاوے، ماں فاطمہ 6 ماہ زندہ رہیا، سری فرماندے نے فاطمہ نو میں کدے ہس دیا نہیں ویکھیا، جس فاطمہ نے نبی دی وفات تو بعد کدی چہرے تے حادثہ نہ لیاندہ، ہائے ہائے عمر کے 63 سال نہ لیاندہ نبی فوت ہی نہیں ہوئے، خدا دی قسم میرا ایمان ہے، میرا نبی ارشاد دے کل کائنات دیا روح نالو اللہ، میرا مصطفیٰ فرشاں دے کل کائنات دے انسانہ نالو اللہ، میرے نبی دا وجود قبر اندر ہے، روح جنت اندر ہے، بولو سب نالو، جتنے نبی پیدا ہوئے لے ہم مکے چنڈیاں لگ دیاں، میں تو جگہ دیکھی ہے جتنے میرا مصطفیٰ پیدا ہویا، خدا دی قسم ایمان نال جواب دے، ایڈا لازم تھا، اللہ انہوں دین چ نازل کردہ، اللہ محمد انہوں کہہ دن دے، اپنی امت دے لوگاں انہوں کہہ دو، ہے دن منایا دے، ہے یہودیاں نے عیسیٰ دا دن منایا، پر خدا دی قسمے انہوں نے کرسمس رکھیا، جدن عیسیٰ نے نعوذ باللہ پتر پیدا کیتا، انہوں دا کیتا وے، عیسیٰ بن اللہ، عیسیٰ اللہ دے نور وچو وے، یہودیہ کیا، حزیر ابن اللہ، حزیر اللہ چو وے، آکے مشرقین نے کیا، نورم من نور اللہ، محمد اللہ دے نور چو جدا وے، خدا دی قسمے، میرے مصطفیٰ دا باپ عبداللہ وے، ماں آمینہ وے، قبر میرے مصطفیٰ دی بن گئی ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کے کمانگا، عیسائی عید والے دن گرجا سجاندہ، کدے سائیہ نے چوانیاں دوانیاں ٹوپیاں چمدہ نہیں منگیا، بسم اللہ الرحمن الرحیم، إنك ميت وإنهم ميتون، قال الله تعالى وفي القرآن المجيد وما محمد إلا رسول قد
خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اللہ ذوالجلال دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے لاکھوں کروڑوں درود و سلام ہون کہہ دو آمین۔ انشاءاللہ جو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا 12 ربیع الاول دا اج دن ہے، اور میں انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر 12 ربیع الاول دی مدینے دے دن دی حالات اور مدینے دا دن بیان کرنگا۔ آئی نام جدا نام 12 ربیع الاول ہے، آ دن صحابہ کرام دے اوپر بھی آیا۔ اس دن نو جناب صدیق اکبر نے بھی ویکھیا، 12 ربیع الاول دے دن نو جناب عمر فاروق نے بھی دیکھیا۔ اس 12 ربیع الاول دے دن نو جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے بھی دیکھیا۔ انہا گھڑیانو جناب علی المرتضی بھی دیکھیا۔ انہا گھڑیانو کم و پیش 1,46,000 صحابہ نے ویکھیا۔ ایکو کٹاؤ 1,46,000 صحابہ نے ویکھیا۔ ہے دن کیرا دن ہے، ہے دن امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نے بھی دیکھیا۔ ہے دن آپ دی بیٹی سیدہ فاطمہ نے بھی ویکھیا۔ ہے 12 ربیع الاول دا دن ہے، اللہ ذوالجلال دے نبی علیہ السلام تے ہو کیریاں گھڑیاں اما عائشہ صدیقہ دا حجرہ ہے۔ ہسی پیغمبر دی آمد نو بھی مننے ہاں، میرے مصطفیٰ علیہ السلام دنیا تے آئے، ساری کائنات نالو اللہ بن کے آئے۔ آپ دی پیدائش ساری کائنات نالو اللہ ایکو کٹاو بڑی کوئے، ساری کائنات نالو اللہ میں مننا وا میرے مصطفیٰ دی پیدائش جیسی کائنات اندر کسے دی پیدائش نہیں، کیونکہ میرا مصطفیٰ بدن دے لحاظ نال بھی ساری کائنات نالو اللہ، میرا مصطفیٰ اخلاق دے لحاظ نال بھی ساری کائنات نالو اللہ، حسن دے لحاظ نال بھی ساری کائنات نالو اللہ، جمال دے لحاظ نال بھی ساری کائنات نالو اللہ، کردار دے لحاظ نال بھی ساری کائنات نالو اللہ۔ میرا مصطفیٰ مکہ اندر پیدا ہوئے، مکہ روشن ہو گیا، کفر دا ہمدیرہ مٹ گیا، ہسی مننے آ پیغمبر دی آمد جیسی کائنات اندر کسے دی آمد نہیں ہو سکتی،
کیونکہ میرے مصطفیٰ دا بچپن بھی برکت والا، میرے مصطفیٰ دا دنیا تے آنا بھی رحمت بن کے، اسا پیغمبر دی پیدائش نو بھی منیا، اسا مصطفیٰ دی وفات نو بھی منیا، جیڑا بھی دنیا تے آیا او انسان آدم دا پتر بن کے اس نے پیدا بھی ہونا، او دیتے موت والا پیغام بھی آ کر ہی رہن والا وے۔ آئیے نہ ذرا غور فرما لو، میں اپنے پیغمبر علیہ السلام دیا زندگیاں دیا چند چلکیاں دلاما، پھر مصطفیٰ علیہ السلام دے یاران دے مدینے دی 12 ربیع الاول دی حالت نو بیان کرا، لیکن رب کعبہ دی قسم اج مولوی ربیع الاول دا دن تے منامدہ وے، لیکن صدیق تو جدا وے، دن تے مولوی نے بھی منایا، لیکن فاروق اعظم تو جدا نظر آیا، دن تے صحابہ تے بھی آیا، لیکن عثمان و علی تو مولوی دا عقیب دا جدا نظر آ رہے ہیں۔ آئیے نظر غور فرما لو، میں پیغمبر دی آمد تو لے کے آپ دی وفات تکر زندگیاں دیا چلکیاں دلاما، امام کائنات ذرا طرف کے جرا جرا مصطفیٰ نل پیار کر دے، نام سن کے گج کے درود پڑی، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال نے مصطفیٰ علیہ السلام نو اس دنیا کائنات اندر پیدا فرمایا، اللہ فرماندے نے اللہ میاں جد کا یتیما فآوا، اسا اپنے پیغمبر نو دنیا دے اندر کلے آوے یتیم بنا کے پیجے آوے، اللہ دے نبی علیہ السلام اماں جی آمنہ دے پیڑ دے اندر تشریف لے کے آئے نے، باپ عبداللہ دنیا چھڑ گئے نے، میرے مصطفیٰ دنیا تے آئے نے، آکے اکھیاں کھولیا نے، ابا جان دا چہرہ ویکھنا میرے مصطفیٰ نو نصیبی نہ گویا، باپ دے چہرے دیا زیاردہ جگان دے پیر دے مقدر چنایا، آج بچہ یتیم ہوندہ مور کھنڈے دے اندر کوئی 2 سال دی عمر دے اندر تے باپ دا سایہ اتر گیا، کوئی بچہ یتیم ہوندہ 5 سال عمر تے باپ جدائیاں دے جاندہ تے لوگ آندے نے ازے بچے نے رج کے باپ نو تکیا بھی نہیں، میں قربان جاواں انہیں تے 5 سال اپنے ابو دا چہرہ تک لیا، میرے مصطفیٰ علیہ السلام نے اپنے باپ دا تے چہرہ ویکھنا بھی نصیبی نہ ہویا، اللہ ذوالجلال دیا مرضیاں نے اللہ چاہوے مصطفیٰ نو یتیم پیدا کر کے امام الانبیاء بدر منیر بنا دیندہ وے، او مرضیاں دا مالک اللہ وے، اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو مکہ دے اندر پیدا فرمایا، کدو پیدا فرمایا حضرت عیسیٰ علیہ السلام تو 600 سال بعد جگان دے پیر جگتے آئے نے، آکے اکھیاں کھولیاں نے، جیڑا پیغمبر نو ویندہ تے ویندہ ہی رہ جاندہ، کدھر دادا تعریفاں کر دے، کدھر ماں آمینہ اپنے لال دیاں تعریفاں کر رہی ہے، کدھر مکہ دے سردار آمدے نے تے میرے مصطفیٰ دا چہرہ تک دینے، آمدے نے عبدالمطلب عبداللہ دا جو نشانی بن کے آیا، عبداللہ دا جو پتر آیا، اسا مشرق تو مغرب تک بڑے بڑے لال تک نے، پر عبداللہ دی جو نشانی بن کے آیا وے، اسا کائنات اندر ایڈا سونا بچہ ویکھیا،
اساں بچہ نہیں ویکھیا اسمان تو آواز آندی ہے تسی ویندے کیویں اللہ پاک نے بنایا ہی نہیں پر مقدرام دی گل ہے اج باپ ہوندا اپنے لال دا چہرہ تکدا اج باپ ہوندا میرے مصطفیٰ نو گودی اٹھاندے اج باپ ہوندا کملی والے نو کلیجے لاندے پر میرے مصطفیٰ علیہ السلام دے پروز دا سلسلہ اماں جی حلیمہ نے اٹھایا وے وقت گزرتا گیا ایک کڑیاں ایسیاں آئیاں نے میرے آقا علیہ السلام اپنی ماں دے کول آ جاندے نے مکے دے اندر میرے مصطفیٰ نو بولن دا وال آیا اج میرے آقا ننی جی زبان اندرو گلہ کرنیاں شروع ہوئے نے ایک دن دا منظر آقا فرماندے نے اماں پہ ہاریے فلا بن فلان دا ابو نظر آمدہ اماں میرا ابو نظر نہیں آمدہ اور رب ذوالجلال دی قسم ہے وہ یتیمہ کو لو پچھو نا زندگیاں کیسیاں زندگیاں میں یتیم بچے دے سامنے جدو ماپیاں والے اپنے ابو نو پاپا کہہ کے آواز دے اپنے باپ نو ابو کہہ کے آواز مار داوے یتیم دے کلیجے تے آریاں چل جاندیاں نے یتیم دیا کفیتا رحمان جان دے یا یتیم بچے دی ماں جان دیئے اج میرے مصطفیٰ نے اپنی ماں نو سوال کی داوے ماں دیا کھام دے اندرو آنسوان دیا جریا فرمایا میرے لال محمد صلی اللہ علیہ وسلم سونے آم جو دو تسی دنیا تے آئے تو آڈے آم تو پہلے تو آڈا باپ میں نو جدائیاں دے گیا اے مرضیاں دا مالک اللہ جے اے موت نہیں لوراں ویندی اے موت نہیں جے ضرورتا ویندی اگر موت نے رحم کرنا ہندا میرے مصطفیٰ علیہ السلام دے ابا جانتے کدے موت والیاں کریاں نام دیا اے موت رحم کرنا ہندا میرے مصطفیٰ علیہ السلام دے ماں تے کدے بھی موت والا پیغام نام دا اے موت لورا ویندی موت ضرورتا نہیں ویندے ارکان والا رب دا قرآن آپ گوائیاں دے رہے ہیں اللہ فرمان دینے سونیا تیرے تو پہلے بھائی آئے دنیا چھڑ گئے انہاں دے باپ آئے نے دنیا چھڑ گئے نے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں او جوانا جیرا بھی انسان آیا جدے باپ دا نام آیا اس دنیا تے دے پتر نے مر کے ہی رہنا ملک الموت دے نال ملاقات کر کے ہی رہنا اور نبی ہوئے موت آ کے ہی روے گی ولی ہوئے موت آ کے ہی روے گی نہیں موت آئے گی ایک کائنات دے رب نو نہیں آئے گی باقی ہر شے فنا ہے انسان تے فنا ہے جن تے فنا ہے ہوان تے فنا ہے درندے نے تے فنا ہے خطیب تے فنا ہے امام تے فنا ہے مقتدی تے فنا ہے کل کائنات فنا ہے میں کولو گل نہیں کردہ اللہ فرمان دینے کل من علیہا فان دنیا فنان دا نام ہے اللہ دے نبی پوچھ دینے اماں جان جی میرا باپ نظر نہیں آ رہا ماں نے اپنے لال نو للیا آج مکیوں نکلن لگ دیا نے اماں جان نو نہیں پتا آج تو پہلے نہ مکہ دیا گلیاں اندر یتیم محمد نام تے لوگ آوازہ دیں دے آج تو باپ تیرا بچہ تے نظر آئے گا پر مسکینیاں لے کے آئے گا آج تو بعد یتیم دے نال مسکین بھی کہلائے گا اقا جان نے میرے مصطفیٰ نو لے آوے مکیوں نکلیا نے باپ عبداللہ دی قبر وال لے کے اج ماں اپنے لال نو جا رہی ہے
ہے مقام ابوا تے میرے محبوب دے میرے محبوب دی اماں جان حضرت سیدہ آمنہ جس وقت پہنچ دیا نے مرضی آندہ مالک اللہ وے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اما جان دی طبیعت خراب ہون لگ جاندی ہے ماں نے اپنے ننے جلالو انج کلیجے نہ لایا او ماپیاں والو ماں دنیا چھڑ کے جان لگے ماں آواز لاندی ہے میریاں بیٹیاں نو بلا لو اج میرے بیٹیاں نو بلا لو پتر بار دے ممالک جے ماں آوازہ دیں دیئے پتر ویزا لے پتر ٹکٹ لے کے ماں دے قدمات نہیں پہنچیا ماں اللہ نو پیاری ہو جان دیئے پوچھو نا یتیم تے مسکینہ کولو جنہ دیا ماوا جدائیاں دے کے چلیاں گئیاں نے اج مصطفیٰ علیہ السلام دے ماں نے کلیجے نہ لایا میرے پیغمبر دی 6 سال عمر ملکہ باپ دے اب جوانا اردہ گرفت آن والے 6 سال دا بچہ تے بچہ ہی ہویا کر دے والا 6 سال دیا عمرہ کیریا عمرہ نے اج میرے مصطفیٰ دی ماں نے کلیجے نہ لایا ماں کدے لال دا مبتا چوم دیئے کدے میرے مصطفیٰ دے اممہ ہاتھ چوم دیئے ہائے میں قربان جاوا ایڈا سونا پتر ہے ماں چوم دی جا رہی ہے تے نال سر تے ہاتھ پھیر دی جا رہی ہے تے اممہ جان فرمان دیا نے میرے لال میں نو انج لگ داوے ابے دا پیار نہیں ہو پایا اج ماں والیاں بھی جدائیاں پہ لگیا نہیں اج تو باپ تیری ماں دا شورا ملن لگاوے میرے مصطفیٰ نے اپنی امی جان دے کلیجے تے لیٹنے پھر کہن والا انداوے مکہ دور مدینہ مکہ دور مدینہ خشا خبر نہ کوئی میں تے ویکھ کے آیا مکہ تو مدینے دے درمیان سارا ہی علاقہ ویران ہے اور اس وقت دیاں ویرانیاں کا دیا نے میرے مصطفیٰ بھی ماں دنیا چھڑ کے جا رہی ہے 6 سال عمر ہے اب جو میرے پیغمبر دی ماں نے سینے تے ہاتھ لایا تے سار تے ہاتھ پھیر دیئے تے آج میرا پیغمبر کلے تنہا رور یارے نے آج میرے پیغمبر نو کلے جلان والا ماں جایا ویر نظر نہیں آ رہا آج ماں نر رل کے جمنن والی میرے پیغمبر نو پین نظر نہیں آ رہی آج میرے مصطفیٰ نو ابو بھی کلے جلان والا نظر نہیں آ رہا باپ مر جائے ماما پتر پال لیا کر دیا نے باپ مر جائے ماما لوگ ہم دے برتن تو کے اپنے لال نو پرا لیں دیا نے او ماپیا والو اگر ماں دنیا چھڑ جائے ابو شامہ نو آکے پتر نو کلے جلال امداوے باپ اولاد دا سہارا بن جایا کر دے اج میں پیغمبر دی یتیمی تو جگ قربان کر دوا اج پیغمبر دی ماں بھی دنیا چھڑ کے جا رہی ہے اج سینے لان والی ماں جائی پین نظر نہیں آ رہی اے پینا تے ماما والا پیار بھی دیا کر دیا نے میرا نبی اج ماں دا کدے ہاتھ چوم دینے تے اماں جی آمنہ فرمان دیا نے نہیں امنے ایمن گل سن لے میرا یتیم محمد صلی اللہ علیہ وسلم انہوں روون نہ دئی انہوں مکہ پنچا دوی 6 سال عمر اولاداں والے ہو
6 سال دا بچہ تے معصوم بچہ ہویا کر دے اج 6 سال عمر میرے مصطفیٰ دی ماں بھی جدائیاں دے گئی ہے آہستہ آہستہ اما جام دا ہاتھ پیار والا نیچے آ جامدہ وے اسمان تو آواز لگ گئی ہے اللہ فرمان دینے امنکا میتون و انہم میتون کدھر اللہ دا قرآن اعلان کر رہا ہے میرے مصطفیٰ دی ماں نے انج سینے تے ہاتھ رکھے ہے آہستہ آہستہ ہاتھ زمین والا گیا کہ اللہ دا فیصلہ مقرر ہے امنا اجل اللہ ازا جاوا اللہ یو اخر موت نے نہیں وکھیا ایس محمد نے اجے باپ نو رج کے اجے ماں نو رج کے نہیں وکھیا پھر کہن والا انداوے او تیری موت دا کوئی اعتبار نہیں تیری موت دا کوئی اعتبار نہیں صدا اے لگنا بازار نہیں اگو سودا لبنا نقد ادار نہیں کو لا الہ پیچھے تکر مجمع بولو نا کہو لا الہ الا اللہ نہ مکان تیرا نہ دکان تیری نہ روب رہنا نہ شان تیری وچ تکلیفہ نکلے جان تیری کہو لا الہ الا اللہ آقا علیہ السلام ہمیں امن دادا جان عبد المطلب دے حوالے کر دیتا وے میرے مصطفیٰ دی پرورش دا سلسلہ دادا جان نے اٹھا لیا میرے آقا دی 8 سال عمر او ملکہ باپ دیا جوانا تے میری مائیں تے بہنے 8 سال عمر میرے مصطفیٰ دی ایک وقت ایسا بھی آیا 6 سال تو بعد 2 سال دب دینے میرے پیغمبر دے نال بڑا ہی پیار کیتا وے 8 سال دی عمر اج دادا بھی دنیا چھڑ گئے نے اج دادا جانتے کل نفس ذائقۃ الموت اج دادا جانتے بھی موت والا پیغام آ گیا وے 8 سال دی عمر میرا نبی آج اپنے دادے دے جنازے دے نال جا رہے نے اج دادا جان دا جنازہ اٹھایا حضرت ابو طالب نے حضرت علی نے جنازہ اٹھایا اج میرے پیغمبر دی 8 سال عمر او پیغمبر نو پڑھ کے تے ویکھنا میرے پیغمبر دی زندگی کیسی 8 سال عمر اج آقا جنازے دے نال جا رہے نے تے نال زارو کے دار میرا نبی روئی جا رہے نے اج جنازے اندرو ابو عبداللہ دیا بھی یادا میرے پیغمبر نو طرفائیاں گون گیا اج جنازے نے ماں منا دیا جدائیاں یاد کروا کے رکھیاں گون گیا اولادہ والے ہو کدے یتیم بچنو ویکھیا تے کرنا جنازہ کسے دا گمدہ یتیم نال جاندہ اکھاں چو آنسوں گراندہ لوگ پوچھ دینے مرنے والا تیرا باپ ہے ہمدہ نانا مرنے والی تیری ماں ہے ہمدہ نانا پھر رونا کیوں ہے ہمدہ سے طریقے دینار میرے باپ دا جنازہ اٹھ گیا جنازہ تے پتہ نہیں کندہ پر جنازے اندروں
مینوں اپنی امی دا چہرہ نظر آندا ہو یتیمیاں تے میرے پیغمبر نے ویکھیاں نے 8 سال دی عمر اج میرا نبی دورا یتیم ہو گئے نے مسکینیاں دے نال نال میرا مصطفیٰ یتیم بھی ہو گئے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جوانی دیا ڈام چڑھ دے جا رہے نے 40 سال آقا دی عمر اللہ دے نبی علیہ السلام دے 40 سال عمر میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ پاک نے کدو کائنات اندر کلیا اللہ دی قسم میرا نبی پیدا ہویا ساری کائنات نالو اللہ میں کدھر قرآن نو پڑھیا میں تفسیران نو پڑھیا میں نو تفسیر نے کھل کے بیان کیتا نبی موسیٰ دے دور اندر جناب خضر بھی نظر آیا نبی موسیٰ دے دور اندر جناب ہارون بھی نظر آئے ایک وقت اندر 3 نبی نظر آم گے میں قربان جاما صدقے جاما کوئی نبی بنے علاقے دا کوئی نبی بنے قبیلے دا کوئی نبی بنے مہینے آمدا کوئی نبی بنے سال آمدا میں قربان جاما میرے مصطفیٰ دے دور اندر کوئی نبی موجود نہیں جناب عیسیٰ تو بعد 600 سال تو بعد میرے مصطفیٰ نو رب کائنات نے مکے دی دھرتی تے روشن چراغ بنا کے کلیا سراج منیر بنا کے کلیا بدر منیر بنا کے کلیا والی بطحا بنا کے کلیا شمس الزحا بنا کے کلیا مصطفیٰ نو کفار دا ہم دیرا مٹان باس دے کلیا میرے نبی دے دور اندر کوئی نبی نظر نہیں آئے گا جہلیت اس قدر بڑھ گئی لوگ سفر کر دیا اگر بت نہ ملتا ریت تے پیشاب کر کے رب بنا کے سجدہ کر جم دے ایسے ماحول اندر میرے مصطفیٰ دا آنا لازم سی ایسے ماحول اندر پیغمبر دی پداش رب نے لازم قرار دے کے کفار دے ہم دیرے مٹائے بازاراں چو کڑ کے مسجداں چو لیاندہ میرے مصطفیٰ نے گفتام دے پجاریاں نو رب دا پجاری بنایا اے آمد مصطفیٰ آئی میرے پیغمبر دی آمد دا مقصد قبرہ پوجنیا چھڑ دو رب دی عبادت کرو اگر کلمہ پڑھ کے قبرہ پوجنیا سڑ پھر آمد مصطفیٰ دا مقصد کیا ہے میرا نبی آیا کفر دے سارے ہم دیرے مک گے کج کے بولو کفر دے ہم دیرے مک گئے پھر کہن والا ہم داوے اللہ کی پوج دے پیسن قبرانو اللہ کی پوج دے پیسن قبرانو قبرانو نال شجرانو شجرانو نال غجرانو ہونا در در دے مجابرانو سونا ایک در تے چکانا آیا بن کے کائنات دا امام آیا اور جد غسن تے رب بھی ناز کرے ایک کاندہ مولوی میں کتوں لب کے لے آما سونا تیرے نال دا اللہ دی قسم ہے تینوں تے لورے لبن دے ہسا لب لے آوے تو لبن جانا وے ہسی آنے تو آنا وے کتوں لب کے لے آوا سونا تیرے نال دا ہسی کے نیا ساڑھے نبی جیا سونا اللہ نے کائنات اندر دوجہ بنایا حسینوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑھیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا پھلی ہوئی قوم نو سبدے پاسے لا گیا اور لوڑ نہیں سو جان دیتی ہورا پڑا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی ٹلے ہو گئے ہو میرے تو بعد ٹلے ہو گئے ہو کج کے کہو سبحان اللہ پیچھے کر بولو سبحان اللہ
تھوڑیاں محبتاں تے مینو آمدے ہی مار چھڑیا الحمدللہ میں اتریا بھائی قاسم بلال کدا نام لوا محبتاں نال پھل تسا گلاب دے سٹے نے میں رب دے قرآن دے پھل پاواں تواڈے اوتے کیونکہ زندہ مردہ دل وی اللہ زندہ کر دے پھر اسی بھی محبت دا ترانہ تو گڈیاں تے چڑھ کے لایا ٹرالیاں تے چڑھ کے لایا میں منبر تے چڑھ کے کہنا وا میرے نبی دا حسن کنا لا میرا نبی آیا اور جد حسن تے رب بھی ناز کرے ولاؤ دے نال کیرا پرواز کرے سونا تاغا یاسین دلا کے نام آیا بن کے کائنات دا امام آیا اور جد لبا اتے رب بول دائے والنجم ازا ہوا ما زلزا بکم وما غوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوہا حج دل لبا رب بول دائے سونا رحمت موتی رول دائے خدا بولنا رب دا قرآن آیا خدا بولنا رب دا کلام آیا بن کے کائنات دا امام آیا اللہ فرماندن یا ایوہ الرسول مدانی آرے الگ دا قرآن دا ساڑھے کول تے گالی قرآن تے حدیث دیئے یا مصطفیٰ دیئے بابیاں دیا قصہ کھانیاں پڑھن واسطے بڑے حلوہ ملا نظر آن گئے اللہ فرمان دینے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ کدھر اللہ فرمان دینے فَعْلَمْ أَنَّهُ لَا الہ او سونیا بڑیا یتیمیاں ویکھ لیا نے اج چڑھ جا کوہ صفا تے 40 سال دی عمر ہے اج آمد مصطفیٰ دا اعلان کر دے اج مکے والیاں نو دس دینا اللہ نے ویڈو کیوں پیدا فرمایا میں کہ عبداللہ دا پتر بن کے آیا اج مکے والیاں نو دس دینا میں رب دا آخری بولو رب دا گج کے بولو آخری نبی بن کے آیا وا تے مکے والیاں دے اندر اپنی پیدائش دا مقصد بیان کرنا آقا فرماندے نے فَعْلَمْ أَنَّهُ لَا الہ حلوہ کھانا پیغمبر دی پیدائش دا مقصد نہیں جے سبیل اللہ لا کے بازاراں دے اندر پانی تقسیم کرنا پیغمبر دی پیدائش دا مقصد نہیں جے میرے مصطفیٰ دی پیدائش دا مقصد ہے ابو تام دے پجاریو رب دے مجابر بن جاؤ لام عزانو چھڑ کے اللہ دے اگے جھکنے والے بن جاؤ میں پیغمبر دی آمد دا کلمہ پڑھاں گا جنو آمد دے خوشی ہے کج کے جواب دے اندر سبحان اللہ کہا جاوے آمد مصطفیٰ دا نعرہ میں پڑھنا وا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ آج مقصد پہلا اعلان کیتا وے اپنے دشمن بن گئے بیگانے دشمن بن گئے
ابو لہب جن سب تو پہلے آپ دی پیدائش تے میلاد منایا تیری کتاب اندر لکھے ہے ہونے جسات دے نال اشارہ کر کے لونڈی نو آزاد کیتا وے او دے ہاتھ دے اندر دودھ دی نہر چل گئی ہے اور لوگوں میں ماننا وا میرے پیغمبر دی پیدائش دے ابو لہب نے میلاد منایا خوشی کی تھی لونڈی آزاد کی تھی پر میرے پیغمبر میں جدو پیدائش مصطفیٰ بیان کیتا مخالفت کرنے والا سب تو پہلے بھی ابو لہب جنہیں گیا تب لگا یا محمد عبداللہ دے پتر تیرا ہاتھ ٹوٹ جاوے اللہ میری توبہ اللہ میری توبہ میں تے پھر کہاں گا مولوی تینو ابو لہب مبارک مینو صدیق مبارک تینو ابو لہب دا کیدا مبارک مینو فاروق دا کیدا مبارک اللہ پاک نے کی شانہ اپنے نبی نو عطا فرمایا نے آقا علیہ السلام نو مکے والیاں نے نہ ستایا اپنی پیدائش دا جدو میرے مصطفیٰ نے مشن سامنے رکھے آوے میرے مصطفیٰ دے اپنے بھی دشمن بن گئے نے آقا علیہ السلام دے پیغام نے بھی دشمن بن گئے نے میرے پیغمبر علیہ السلام نے مکہ چھڑنا پہ گیا وے بیت اللہ میرے مصطفیٰ نو چھڑنا پیا میرے مصطفیٰ علیہ السلام نو ستان والے بھی مکے والے نے ہم دن عبداللہ دے پتر اگر مکے چرہ نہیں پھر سانو لا الہ الا اللہ دا پکارا چنگا لگدا آئی میرے مصطفیٰ دی آمد دا مقصد ہے اور لوگو اگر مصطفیٰ دی آمد ہے میرے نبی دی زندگی اندر ہے دن 63 مرتبہ آیا میرے مصطفیٰ نے اپنے صحابہ نو میلاد کرنے دا کیا صحابہ دے کول ایمان نال جواب دے چنڈیا لام جوگے درمو دینار نہیں سن کیا صحابہ کولو گڑیاں تے چڑھنے واسطے گدے موجود نہیں سن کیا صحابہ کولو اونٹیں اونٹنیاں موجود نہیں سن کیا صحابہ کولو گھوڑے تے گھوڑیاں موجود نہیں سن کیا صحابہ نو آمد مصطفیٰ دی خوشی نہیں سی کیا صحابہ نو پیدائش مصطفیٰ دی خوشی نہیں سی انہاں نے او منیا جو پیغمبر دیتا انہاں نے انہوں بیان کیتا جو پیغمبر بیان کیتا جو کم صحابی نہیں کردا او کم وہابی نہیں کرے گا فتوہ لگانا لگا اللہ پاک دی قسم میں منبر تے چڑھ کے اعلان کرنا چاہنا اگر کوئی مائی دلال حرب و عجم دے اندر مشرق تو مغرب تک شمال تو جنوب تک کوئی عرش بریم دے اوپر فرش بریم تو تھلے کوئی ملا میں چیلنج کرنا اگر نبی پیدا ہوئے نے پیدائش دا دن منانا میرا نبی فوت بھی ہوئے نے پھر دسنا اگر پیغمبر 12 نو پیدا ہوئے نے پھر فوت کدو ہوئے نے ہمدہ وہابیاں دا نبی فوت ہویا شادہ تے ہویا ہی کوئی نہیں پوچھیا جائے مولانا نبی پاک دی عمر کتنی ہے ہمدہ 63 سال نبی دنیا تو گیا نبی دا زمانہ کنے سال ہو گئے ہمدہ کم و پیش 1500 سال خدا دی قسمیں ایک پاسے 1500 سال دا کیتا ہے ایک پاسے 63 سال دا عقیدہ ہے جدی عمر رک جاوے جدی عمر تباد ایک دن بھی اگے نہ آوے موت آ جاوے موت دا پیغام آ جاوے خدا دی قسمیں اگر قرآن دے اندر نبی دی موت منی ہے عصا منی ہے زندگی دین والا خدا وے نبی تے موت دین والا بھی گج کے بولو خدا وے میرے مصطفیٰ مکے پیدا ہوئے اللہ تیریاں قدرتہ تو میں جگ قربان کرا تو اپنے نبی نو پیدا مکے کیتا اور اللہ موت مدینے جا دیتی مکے چ قدم لگ گیا مکہ بھی اللہ ہو گیا مدینے قبر بنی مدینہ بھی اللہ ہو گیا میں اپنے نبی نو انج منے آوے جنہیں صحابہ منے آوے میں پیغمبر دی زندگی دی اختتام واللہ کے جامع جگام دے پیر تے رب دے حبیب امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام مکہ چھڑن لگ دینے بیت اللہ تے او بیت اللہ وے اللہ دی قسم ہے جدو بندہ بیت اللہ چو نکلن لگ دے آخری طواف کر داوے دل اجازت نہیں دیمدا میں بیت اللہ تو ایک منٹ بھی نظرہ دور کر لوا پھر کہن والا انداوے خانہ کعبہ وچ نشانیاں عظیم لوگو لگدا سمجھ نہیں آئی جائیت کبو حضرہ سبحان اللہ خانہ کعبہ وچ نشانیاں عظیم لوگو پرنا لرحمت دا دس دا حتیم لوگو چار دے پاس مقام ابراہیم لوگو چار دے پاس مقام ابراہیم لوگو امام جتھے نمازاں پھرا چھڑیا جتھے پھر دریا مولا جگدہ نبی جتھے پھر دریا مولا جگدہ نبی نال سونے رب دا نبی جتھے پھر دریا سونا جتھے پھر دریا میرا آقا جگدہ نبی تھاواں رب وکھا چھڑیا خانہ کعبہ وچ نشانیاں عظیم لوگو جتھے پرنا لوگدا رحمت دا حتیم لوگو میرے پیغمبر نو مکہ والیاں نے نہ ستایا آج آقا مکہ چھڑ کے جا رہے نے میرے آقا مدینے پہنچ جاندے نے زندگی دا سلسلہ 63 سال نو پہنچ جاندے ایک دن دا منظر ہے حضرت ابو بکر فرماندے نے میرے آقا نے جنازہ پڑھایا جنازہ پڑھانے تو بعد میرے آقا اماں جی عائشہ دے حجرے اندر تشریف لے کے آئے نے آقا فرماندے نے عائشہ پہ آ رہی ہے آج میں نو بخار ہو گیا وے عائشہ میرے سر پاک اندر درد ہو رہی ہے او مشکل کشان ہو بخار نہیں جے گھندا حاجت روا دے سر اندر دردہ نہیں جے گھندیا اور جنو خود مشکل آور اور نہیں مشکل کشا گھندا اور جنو خود حاجت مند ہوئے اور نہیں حاجت روا گھندا میرے آقا فرماندے نے عائشہ پہ آ رہی ہے میرے سر اندر درد ہو رہے آوے اماں جان فرماندیاں نے سونیا محبوبہ میرے سر پاک اندر بھی درد ہو رہے ہے آقا فرماندے نے عائشہ اگر میری زندگی اندر تیرے تے موت والا پیغام آ جاوے عائشہ میں محمد تینو آپ نے لاوا عائشہ میں تینو آپ غسل دما صحیح البخاری ہے حجم اللہ اندر خامد مر جاوے بیوی چہرہ نہیں بیک سکتی حضرت علی نے سیدہ فاطمہ نو آپ غسل دیتا ہے کہ میرے پیغمبر نے فرمایا عائشہ اگر مر جاوے میں تیرا آپ جنازہ پڑھاوا عائشہ تیرا آپ منجا چکا عائشہ تینو آپ لاحد والی قبر اندر اتارا اماں جان فرماندیاں نے سونیا محبوبہ تسی تے ہم دے ہو عائشہ مر جاوے میں غور بیوی لے آوا آقا فرماندے نے او کنا خیالا تو پہ گئی ہے عائشہ کنا خیالات تو پہ گئی عائشہ کیرے پاس تو دل نو لے گئی عائشہ کی شان دسا میں امی عائشہ دی جد شان دے وچ قرآن آیا کی شان میں دسا
امی عائشہ آدی ہے جدے شان دے وچ قرآن آیا او جدے دار اقدس تے چل چل کے جبریل کرن سلام آیا او بیٹی پیارے صدیق دیے او دے سہاگ نبی پیارے نے جمنا تن من آقا تو وارے نے او میرے نبی دی آنکھیاں دے تارے نے جمنا تن من آقا تو وارے نے او میرے نبی دے سارے پیارے نے آقا فرماندے نے عائشہ کیوں کملی ہو گئی ہے میں محبت ساری کائنات نالو بھر کے اللہ تو بعد اگر پیار کرنا تے تیرے نال کرنا وا میری عائشہ میری حمیرہ کنا خیالاں چ جا رہی ہے اما جان فرماندیاں نے میرے پیغمبر دی طبیعت زیادہ خراب ہونا شروع ہو گئی ہے غشیاں تے غشیاں تاری نے میرے پیغمبر تے 11 مشکان دا پانی پایا گیا آقا نو ہوش آیا آقا پھر بے ہوش ہو جاندے نے میرے نبی نو ہوش آیا آقا پھر بے ہوش ہو جاندے نے فرمایا میں شاہ بڑی پریشان اپنی سر درد تے پل گئی اپنا بخار تے پل گئی میں اپنے نبی دا کدے چہرہ تک نہیں چہرہ سرخ لال ہو گیا وے میرے آقا دن با دن کمزوری وال جا رہے ہیں نبی اندر 40 بندیاں برابر طاقت ہوندی ہے او جوانا غور کر پوچھ اس میری بہن دے کولو جدا سہاگ لٹ گیا وے پوچھ اس بہن دے کولو جنہیں اپنے خامد نو بیمار ویکھے ہے ملا حلوہ کھانا تے بڑا سوکھا وے دف تے ناتا پڑھنیا میری یہ بہنیں فیس بک تے بڑا سوکھا کام ہے معاشہ والتے تکنا ہے قرآن تو بعد جدہ مقام ہے ہو دا نام صحیح البخاری ہے اگر حوالہ موجود نہ ہوئے میں فقیر طالب علم زرمدارا اما جان فرماندیا نے میرے نبی تے بیماری نے اتنا قابو کر لیا حتیٰ کہ ایک وقت ایسا آیا آقا علیہ السلام کو لو چلیا بھی نہیں جا رہا آقا فرماندے نے ایشا پہ آ رہی ہے میرے بلال نے اذان دے چھڑیے 2 صحابہ نو بلا حج میں نو مسجد وال لے جان اما جان فرماندیا میں حضرت عباس تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے آقا نے دھومان دے کندے انتے انج سہارا لے میرا نبی آج نکلے نے میرا نبی بیماری دی حالت اندر او ملکہ باب دیا جوانا کوئی ووٹ لیم نہیں نکلے میرے آقا کوئی صدارت واسطے آج حجرے چو نہیں نکلے میرا نبی مصطفیٰ اپنی انا واسطے آج حجرے چو نہیں نکلے تو بزاران چایا گلیاں چنڈیاں لاندہ رہا اذان ہو گئی تو مسجد جانا پسند نہ کیتا جدے نام تے چنڈیاں لانا اس پیغمبر تے او حجرہ چھڑیا میں گنے غار نے حقا نال وے کے آیا جدے متعلق کدے پڑیا کری دا سے ماں بین بیتی و منبری روزت من ریاض الجنہ میں ویکھیا تے نال میں حجرہ ویکھیا جتے میں پیغمبر دا محراب ویکھیا میں نو پیارا عمر بھی یاد آیا میں کہ اللہ ہے حجرہ وے جتے میرے عمر نے کھنجر کھادا اللہ دی قسم ہے میں ویکھیا جو حدیث اندر ان جی میں جا کے ویکھیا میرے پیغمبر آج نکلے نے اما جان فرمان دیا نے
میرے دل اندر خیال آیا شاہ اج اپنے نبی نو ویکھتے سہی نا تیرا نبی کنج جا رہا وے اما جان فرماندیاں نے میں پیغمبر نو وینیا انج میرے آقا نے علی تے عباس دے کندھیاں تے ہاتھ رکھے نے انگوٹھیاں دے نشان انج زمین تے کسیر دے جا رہے نے انج انگوٹھیاں دے نشان لکیراں باندھے جا رہے نے اما جان فرماندیاں نے میں پیغمبر نو ویکھیا میں کہ اللہ میں تیری شانہ تو قربان جاواں جس نبی نو 40 بندیاں برابر اللہ طاقت عطا کیتی اج بندیاں دا سہارا لے کے تیرا نبی جا رہا وے او جوانا اج ہٹا کٹا ہو کے اذان سن کے مسجد نہیں آندا اج صحت مند ہو کے ذات دے سامنے سجدہ تے رکوع نہیں کردا تے صحت مند ہو کے اللہ دے اگے نہیں جھکدا کدے پیغمبر نو جاندیاں وی تے ویکھنا انہاں تصور دی اکھیاں دے نال اما جان فرماندیاں نے میرے نبی پہنچے نے نماز پڑھائی ہے آقا نو واپس لے آندا گیا ایک دن دا منظر ہے میرے نبی نے پردہ چکے ہوئے آقا نے ویکھیا عمر نماز پڑھا رہے نے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو کہے تواڈی نماز نہیں ہوئی نماز صدیق پڑھاوے گا عمر نماز پڑھائی ہے تواڈی نماز نہیں ہوئی اللہ نفلاں دا ثواب دے دے گا ہمیں اماں فرماندیاں نے سونیا محبوبہ تھانوں تے پتہ وے میرے بابا بڑا رقیق القلب ہے میرے بابے دا کلیجہ بڑا نرم ہے جدوں مصلی رسول ویکھن گے سونیا تسی نظر نہیں آؤ گے صدیق کیویں قرات کرے گا صدیق کیویں رکوع کرن گے سونیا کیویں سجدہ کرن گے کیا کا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس ایشا ابو بکر دے ہوندیا کوئی دوجا امام نہیں بن سکدا صدیق نماز شروع کیتی ہے آقا نے چادر اگے سٹ دیتی ہے پھر ایک گھڑیا سیاوی آیا نے اما جان فرماندیاں نے 10 ربیع الاول دا دن تے میرے پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو لگ جاندی ہے تے آقا نے چادر پیو پیو کے اپنے متھے تے رکھ دینے تے نال میرا نبی پردے جا رہے نے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب اما جان فرماندیاں نے میرا نبی پردے جا رہے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم سکرات الموت وفی غمرات الموت اما جان فرماندیاں نے میرا نبی کدے اپنی لتانو بچھان دینے کدے لتانو سدھیا کر دینے کول بیٹی بیٹھی ہے تھیاں والے ہو بیٹیاں دے دل بڑے نرم نے میں انہیں غار میں اپنی اکھاں نال ویکھیا میرا بابا دنیا چھڑ گیا میری 10-12 سال دی چھوٹی بہن ہے چہرہ ویندی ہے چیخا مار دیے اندی ابو میرے کولو اج ویکھیا نہیں جاندا جڑی بیٹی بابے دا 12 گھنٹے صبح 7 تو شام 7 تکر انتظار کرنے والی اج بابے دی لاش آئی ہے بیٹی روندی ہے میں گناہگار نے کانال تکیا چیخا مار دیے نالم دیے بھائی علی ایک بار ابو نو کہے میرے نال بولے تے صحیح ہائے اللہ دی قسم ہے میری بہن ہے باپ دنیا چھڑ کے گیا کلیجے لاہن والے
چار ویر نظر آئے اج سیدہ فاطمہ نو کلیجے لان والا ماں جمعہ ویر قاسم بھی دنیا چھڑ گیا ماں جایا ویر عبداللہ بھی دنیا چھڑ گیا باپ والو بھائی کا ابراہیم بھی دنیا چھڑ گیا تین پہنا جدائیہ دے گیا اج فاطمہ نو کلیجے لان والی کوئی ماں جائی پہن نظر نہیں آ رہی میرے پیغمبر دی بیٹی تک دیئے زبان غانل تیاں کولو کدو باپ دی تکلیف برداشت ہوندی ہے تیاں تے بابے دے قدم چھے کنڈا لگے تے ہائی کر اٹھ دیا نے چیخا مار اٹھ دیا نے اللہ ذوالجلال دی قسم ہے ایک بیٹی تیری ہے ایک بیٹی میری ہے ایک بیٹی سیدہ فاطمہ ہے اج فاطمہ سوچ دیا گون گیا ابا کون جرابج تو بعد سفر تے جان لگیا سب تو بعد میرا متھا چومے گا ابا کون جڑا سفر تو سب تو پہلے آگے میں نو کلیجے نہ لا کے کہے گا کیف غالک ہے میری فاطمہ تیرا کی حال ہے آقا پردے جا رہے نے اللہم بالرفیق لالا اللہم سکرات الموت وفی غمرات الموت اما جان فرما دیا نے سیدہ فاطمہ اپنے باپ دے قدمات گر جان دیئے کہ زبان غان نلم دیئے وا کربا ابا وا کربا ابا وا کربا ابا ہائے میرے ابا جان دے دکھ ہائے میرے ابا جان دیا تکلیفہ ہائے میرے ابا جان دا بخار میرے پیغمبر نے ہند سیدہ فاطمہ نو اپنے کلیجے نہ لایا یارہ ربیع الاول دا دن او جوانا کدے ماس فاطمہ دے آنسوانو تے تکنا رب کعبہ دی قسم پیغمبر دی پداش دے اندر دیوبندی وہابی بریلوی اندر اختلاف نظر آئے گا لیکن وفات دے اندر کوئی اختلاف نظر نہیں آئے گا میرے مصطفیٰ علیہ السلام نے اپنی سیدہ فاطمہ نو ہنج کلیجے نہ لایا آقا فرماندے نے فاطمہ چپ کر جا آج تو باپ تیرے بابے دیا ساریا تکلیفائی مک جان گیا فاطمہ ہو رو لگ جان دیا نے آقا نے پھر نہ لایا آقا فرماندے نے فاطمہ کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلے اللہ پاک تیرے نال میری ملاقات کروا دوے گا سیدہ فاطمہ فرمان دیا نے میں اپنے ابا جانو ویمنیا اما شاہ فرمان دیا نے وہ دربارہ ربیع الاول دی رات پہ جان دیئے اما جان فرمان دیا نے ایک کڑیا بیماری دے اندر ایسیا بھی آیا نے میرا ویر عبدالرحمن آیا مسواک کر رہا ہے آقا فرمان دینے ہے شاہ میرا دل کر دے میں مسواک کر لوا اما جان فرمان دیا میں مسواک دیتی ہے آقا کولو چبائی نہ گئی میں مسواک چبا کے دینیا میرا نبی مسواک کر دینے فرمایا اللہ دا میں شکر گزارا آخری ویلے اللہ پاک نے میرا لب تے نبی دا لب نو جمع کر چھڑے آوے فرمان دیا میں 12 ربیع الاول دی رات ہے جس وقت ملکہ باب دیا گلیا روشن نظر آیا اس وقت مور کنڈے دے بازار روشن نظر آئے نے اما جان فرمان دیا نے 12 ربیع الاول دی رات ہے 12 ربیع الاول دی رات دا دن ہے میں دیوہ بال لیا دیوے اندروں تیل بھی مک جاندہ ہے میں اپنے پیغمبر دا سر اپنی گود اندر رکھے ہے کدے ماشا پیغمبر دی داڑھی تے ہاتھ پھیر دیا نے کدے رخسار تے ہاتھ پھیر دیا نے ہے تے میری او پہن جان دیئے جدہ خامت جدائیاں دے گیا ہے مہرانیہ
چدرانیاں نکرانیاں بن جاندیاں نے خامہ دنیا چھڑ جاوے عزتاں تے لوگ داغ لاندے نے خامہ دنیا چھڑ جاوے ہنمانیاں پہنا اللہ دی قسم ہے نہ سسرال جو گیا نہ ماپیا جو گیا حج سیدہ عائشہ دی عمر بھی زیادہ کوئی نہیں ماں فرماندیاں نے ادھر 12 ربیع الاول دا ہم جو سورج چڑھدا جا رہے ہیں ادھر آقا علیہ الصلوۃ والسلام دا اٹھنے والا خطا آہستہ آہستہ تھلے آ جاندا ہے آقا پردے جا رہے نے کھلا اعوذ برب الناس مالک الناس اج مولوی آندا لفظ موت نبی دی توہین ہے ہسی نہیں مر دے ہسی نہیں من دے ساڈے نبی تے موت آئی ہے نانا میرے ابیرا اگر لفظ موت نبی دی توہین ہوندی رب دا قرآن کدے بھی بیان نہ کردا قرآن آیا ہی پیغمبر دے شان واسطے وے قرآن تے آیا ہی نبیان دے مقام اندر لفظ موت نبیان دی توہین نہیں بلکہ نبیان دی شان ہے آنا قرآن دیا بولیاں تے ذرا غور کر لے اللہ فرماندے نے انکا میتون و انہم میتون سونیا محبوبہ امت لوگانو کہہ دونا ایک وقت آنے والا میں بھی میت بن جاواں گا اللہ دا قرآن ہے دوسرا مقام ہے اللہ فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی سونیا کہہ دینا و مماتی پھولے کھا کٹ دے و مماتی قبر بنے گے وَمَا مَاتِ دَدَ صحابہ درود پڑھن گے قدو پڑھن گے وَمَا مَاتِ لحد والی قبر اندر نبی نو تاریا جائے گا قدو تاریا جائے گا وَمَا مَاتِ لِلَّهِ رَبِّ العالمین کدھر نبی دی شان اندر اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت کدھر اللہ فرماندے نے کل ان الموت الذی تفرون سونیا کہہ دینا کل پیغمبر کہہ دے کل ان الموت الذی تفرون مینو وفا ان لگو ملاقیکم ہے موت میرے تے آوے گی صحابہ تو جدا کر دوے گی موت آوے گی فاطمہ یتیم ہو جائے گی موت آوے گی عائشہ بیوہ ہو جائے گی کدھر اللہ دا قرآن نبیاں دے نام نال لفظ موت بیان کر دے اللہ فرماندے نے ہم کن تم شہداء اذ حضر یعقوب الموت ادھر اللہ فرماندے نے کل من علیہا فان میں قربان جاواں ادھر اللہ فرماندے نے اذا حضر احدکم الموت ادھر اللہ فرماندے نے ثم یمیتکم ثم یحییکم ہمہ جان فرماندیاں نے 12 ربیع الاول دا دن آقا نے آہستہ آہستہ اپنے ہاتھ نو تھلے لے آندا میں غلایا تے ہلنا میں سمجھ گئی آج عائشہ بیوہ ہو گئی ہے میں سمجھ گئی آج فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی آج صدیق دے آقا نہیں رہے میں سمجھ گئی آج فاروق
نارے میں سمجھ گئے عثمان و علی دے سسر نارے میں سمجھ گئے بلال دے آقا نارے میں سمجھ گئے ایشا جدائیاں پہ گئیاں نے 12 ربیع الاول دا دن صحابہ چکہرام مچ گیا عمر نو پتہ چل دے میرا صدیق 11 دنہ تو بعد اپنے گھر اندر گئے نے آقا وفات پا گئے ابو بکر نکلے نے بکریاں دا چراوا کدے ڈگ دا تے کدے اٹھ دا وے میرے پیارے صدیق نے پوچھیا کی بن گیا ابو بکر سونیا تینوں نہیں پتا اج آقا دنیا چھڈ گئے نے ابو بکر بھی رون لگ جاندے نے ابو بکر دیاں اکھاں وچوں بھی ہنسواں دیاں جھڑیاں نے میرے عمر نے تلوار کڈ لئیے فرمایا جن نے کہا آقا فوت ہو گئے نے میری تلوار فیصلہ کرے گی میں نہیں بڑھدا میرا نبی فوت ہویا میں نہیں مندہ میرا آقا فوت ہویا وے حضرت عمر نے تلوار کڈ لئیے ابو بکر فرماندے نے حضرت ابو بکر فرماندے نے ہم جو میں نکلے ہوا کوئی صحابہ مسجد نبوی چ بہ کے کوئی ادھر روندا تے کوئی ادھر روندا کدھر بلال سو گرا رہا وے کہن والا آندا وے کہندا بلال راتاں کالیاں آیاں نے کہو سبحان اللہ ہو کہندا بلال راتاں کالیاں آیاں نے ٹر گیا سونا تھیا لمبیاں جدائیاں نے کہندا معاذ میرا جیے نہیں لگدا بجھ گیا دیوا سارے ہی جگدا سڑ گیا سینہ جل گیا پامبر اگدا چین نہ آئے میرے تائیں کلمہ شہادت پڑھ کے آیا ابالنے بعد وفات بانگا آکے نہ بلال نے رو رو صحابہ سارے ہندے حال بے حال نے کسے نو آرام آوے نائے حضرت ابو بکر فرماندے نے میں مسجد جایا کہ میں عمر نو آکے آنا وا ابو بکر نے خطبہ پڑھیا کہ نالاندے نے من کان یعبد محمد صلی اللہ علیہ وسلم فإن محمد قد مات فإن محمد قد مات موٹا کاف قسمیہ جملہ فرمایا اللہ دی قسم نبی فوت ہو گئے نے فإن محمد قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت اور لوگو اللہ دے نبی فوت ہو گئے نے جرا اللہ دی عبادت کردہ حی اللہ یموت اللہ نو موت نہیں آنی تے نال پڑھ دینے ان لگا میتون و ان لہم میتون وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائم ماتا او قتلن قلبتم ابو بکر تلوار عمر تلوار سٹ دیتی ہے فرمایا ابو بکر اللہ تیرا بھلا کرے مینوں انج لگدا قرآن دیا تا ہونے آیا نے میں گل مکان لگا حضرت ابو بکر فرماندے نے صحابہ انتشار بن گیا نبی نو غسل کون دوے گا کتھے دفن کیتا جائے گا
اچانک سب دے اوپر اونگ آ گئی ہے، آسمان تو آواز آئی میرے نبی دے کپڑے نہ اتاریا جے، نبی دا جسم ننگا نہ کریا جے۔ میرے نبی تے دادا صحابہ اندر ابو بکر فرماندے نے میں پیغمبر کولو سنیا نبی جتھے پیدا ہوندا اوتھے ہی فوت ہوندا، نبی دی جتھے موت نبی جتھے موت آئے نبی دی اوتھے ہی قبر بن دی ہے۔ میرے آقا نو لاحد والی قبر کڈ کے دفن کر دیتا گیا۔ 15 ربیع الاول والے دن میرے مصطفیٰ نو قبر اندر دفن کیتا، بعد جماعت جنازہ کسے صحابہ نہیں پڑھیا۔ 3 دن پیغمبر دا لاشا پہ آ رہا جس میں عطر پہ آ رہا، صحابہ اندر درود و سلام دی بارش پیغمبر تے کر دے گئے۔ بلال اذان نہیں دیندا، بلال اپنی جگہ تے مدہوش ہے۔ کیڑا دن 12 ربیع الاول دا دن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم